ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي خلق لكم ما في الأرض جميعا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرحيم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمین۔ میرے محترم و محتشم سامعین کرام تے میرے ہم مکتب ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج ہی بندہ ناچیز کو جی عظیم موضوع تے لب کشائی کرن دا موقع ملدا بے او ہے انسان اور اللہ تعالیٰ دی نعمتاں دی برسات۔ فقیر نے تواڈے سامنے سورہ بقرہ دی آیت نمبر 29 دا ایک جزء تلاوت کرن دا شرف حاصل کیتے۔ دعا ہے کہ اللہ رب العزت این آیت دے ضمن وچ حق کو سچ آکھن تے ایندے تے عمل کرن دی توفیق عطا فرماوے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا هو الذی خلق، اللہ تعالیٰ او ذات ہے جائیں پیدا کیتے، لکم تہاڈے واسطے ما فی الارض جمیعا، جیرا کچھ بھی زمین چے سارے دا سارا۔ آیت کریمہ دے این جزء دا مفہوم اے ہے کہ اللہ رب العزت نے جیرا کچھ بھی زمین چ پیدا فرمائے سارے دا سارا نسل انسانی واسطے پیدا فرمائے۔ تفسیر خزائن العرفان صدر الفاضل سید محمد نعیم الدین مراد آبادی علیہ الرحمہ این آیت دے تحت درج فرمیدن، یعنی ہیرے، جواہرات، کانا، موتی، جانور، دریا، صحرا، الغرض جیرا کچھ بھی زمین چے سارے دا سارا اللہ رب العزت نے توڑے دینی تے توڑے دنیاوی نفع واسطے پیدا فرمائے۔ توڑا دینی نفع ایویں یعنی ای دھرتی دے عجائبات دیکھتے، کتیں اچھے تے لمبے پہاڑ دیکھتے، کتیں شیشے سوا شاف و شفاف پانی دیکھتے، کتیں بے مثال تے بے مثل پھول تے پھل دیکھتے، تو آگوں اللہ رب العزت دی حکمت تے اون دی قدرت دی معرفت تھی ونجے۔ تے توڑا دنیاوی نفع ایویں یعنی کھاؤ پیو آرام کرو تے اپنے استعمال چالو۔ مزید فرمیدن تا انہاں نعمتاں دے باوجود بھی تساں کیویں کفر کرے سو۔ تفسیر روح البیان وچ ای پاکیزہ جملے دے تحت درج ہے، یعنی تمام اشیاء کو صرف اور صرف تواڈے واسطے تے تواکو صرف اور صرف اون اپنے واسطے پیدا فرمائے۔ میں اپنی تقریر دا اختتام انہاں اشعاراں نال کرنا چاہنا کہ جانور پیدا کیتے تیری وفا دے واسطے، جانور پیدا کیتے تیری وفا دے واسطے، پھل تے پھول پیدا کیتے تیری غذا دے واسطے، پھل تے پھول پیدا کیتے تیری غذا دے واسطے، سورج چاندر ستارے پیدا کیتے تیری ضیاء دے واسطے، سورج چاندر ستارے پیدا کیتے تیری ضیاء دے واسطے۔ اے سارا کچھ بندیا تواڈے واسطے تے تساں صرف ان خدا دے واسطے۔ وما علینا الا البلاغ المبین۔